چپ کر دا چپ کر دا سپیرے اوئے نا ماری کھڑا پیچھے نہیں ہٹدا کم ہی ایڈا لمبا کر لینا کوئی ہٹنا کیوں ہے اوے بھائی ہت پہ آ جا پھر کرتا ڈر صاحب واہ واہ ایک ہے چکی بلال ویچ ہی آؤں بلال صاحب منہ تو میرے کری کرا طرف کرا اپنا طرف کران دا پیا میں سارے نوں جوندا صاحب نہ پلیندا ہے ٹاکی لے لا نکل گیا